اس واسطے آؤ یہ اعلان نوٹ کرو اور کتاب و سنت کے مطابق اس بات کو لے کے نکلو. یہ ہمارا پیغام ہے کہ ہم نے مانا سب کو رب کے قرآن کے حکم کے مطابق مانا. یا رب نے کہا یا مصطفیٰ نے کہا, ہم نے سب کو مان لیا. جب ہم نے مان لیا, جو صحابہ و اہل بیت میں جناب تفرقہ ڈالے, جو صحابہ و اہل بیت میں علیحدگی ڈالے, جو صحابہ و اہل بیت کو جدا جدا کرتے ہیں, ان کو سمجھ جانا چاہیے کہ صحابہ نے حسن و حسین سے پیار کر کے دکھایا کہ حسین آج بھی زندہ باد ہے, حسین کل بھی زندہ باد ہے. اور حسین نہیں, صرف حسین نہیں, اہل بیت نال صحابہ نے پیار کر کے دسیا کہ لوگوں اہل بیت نبی دا گھرانہ ہے, صحابہ نبی دا یارانہ ہے. نہ یارانہ چھڑیا جا سکتا, نہ مصطفیٰ دا کرانہ چھڑیا جا سکتا. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حافظ رانا عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی. وہ آئیں, اللہ کا قرآن اور حدیث کی روشنی سے ہمارے سینوں کو منور فرمائیں. میرا خیال ہے بھی قاری صاحب تاڑے 26 جاگ دے اندر پہلی دفعہ آئے نے, تو انشاءاللہ آپ انہوں نے خوش کر کے بھیجنا ہے. اپنی اپنی بیداری دا ثبوت دو اور ہاتھ کھڑا کر کے انشاءاللہ آواز باہر تک جانی چاہیے تاکہ پتہ لگے کہ عاشق رسول بھی مسجد اندر بیٹھے نے. نعرہ تکبیر, اجے آواز نہیں آئی. نعرہ تکبیر. شان مصطفیٰ, شان مصطفیٰ, شان صحابہ, شان اہل بیت, شان اہل بیت. حضرت مولانا حافظ رانا عثمان شاکر صاحب. بسم اللہ الرحمن الرحیم. وما آتاکم الرسول فخذوا. قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. لے شوق سے نام صحابہ کا, لے شوق سے نام صحابہ کا, کر چرچا عام صحابہ کا. ہولی ہولی سبحان اللہ کہہ لو. فاروق بھائی مائک والے بٹن تو 1 پوائنٹ صرف آواز اچھی کرنی ہے, تھلے والے تو ادھا پوائنٹ صرف آواز, اس تو علاوہ کچھ نہیں. تسی فاروق تھے, میں عثمان. لے شوق سے نام صحابہ کا, کر چرچا عام صحابہ کا. گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا. حضرات و حاضرین, ہر قسم دی حمد و ثنا, تعریفات, کبریائی, بڑائی, بزرگی, برتری صرف اور صرف ایک اللہ واسطے, جس اللہ نے سانو اپنے گھر اندر آن دی توفیق بخشی. اے پکھا نہیں چلدا, ہاں جی اے پکھا چلدا, ہاں جی. جس اللہ نے مینوں توانو اپنے گھر اندر بیٹھن دی توفیق بخشی. میں ایک سوال کرنا چاہنا کہ جتھے تسی بیٹھے ہوئے کی ہے, ہاں جی, ادیاں نے کیا اللہ دا گھر تے ادیاں نے کیا مسجد, دسو ہاں کی ہے.
جے مسجد کہو تے پھر بھی کدا گھر ہے؟ جے اپنی زبان تو کہہ لو کہ اے اللہ دا گھر ہے تے پھر بھی کدا گھر ہے؟ تیرے گھر او آئے گا جنہوں تو آپ لے کے آئے گا. تے جیڑا رب دے گھر چاہے وہ آپ نہیں ہوندا بلکہ انہوں اللہ آپ لے کے آندے ہیں. درود و سلام اس ہستی مقدس تے جس نبی جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے انج دا سونا بنایا ہی کوئی نہیں. اس نبی تے ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سونے نبی، آخری رسول، آخری پیغمبر تھے. میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے. یار آمین ہی کہہ دیو. میرے دل اندر ایک بڑی خواہش سی، 26 چک شمالی دی اندر حاجی دلاور صاحب سنگیڑا، دلاور دلبر دلبراں انہوں دے کول جاواں گا تے جدوں میں آیت پڑھاں گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. میم مکمل نہیں ہوئے گی تے درود دی چھل آ جائے گی، پر اے نہیں سی پتا کہ اے بس اللہ ہی حافظ ہے اس قوم دا، پتہ نہیں کدوں ٹھیک ہونا کدوں نہیں. نبی پاک دے درود پڑھن لگے ہیں ہمیں سوچی پہے ہیں، حالانکہ پتہ ہی نہیں کہ جو درود پڑھاں گے 10 رحمتہ نازل ہون گیاں، 10 گناہ معاف ہون گے، اللہ 10 درجے بلند کر دے گا. تے درود کنی باری پڑھے ہیں؟ صرف ایکو باری، ایک باری درود پڑھے ہیں 10 رحمتہ نازل ہو گئیاں، 10 گناہ معاف ہو گئے، 10 درجات بلند ہو گئے. صرف اتھی بس نہیں، درود پڑھے ہیں. جیڑا بندہ درود پڑھے گا کل قیامت دا دن ہوئے گا جس دن باپ بیٹے دا، بیٹا باپ دا نہیں بنے گا، اس دن سونا مصطفیٰ درود پڑھن والے دی شفاعت کرے گا. ہاں ماشاءاللہ ایک باری پھر کبو ہاں بڑا ہوڑی جی. چھوٹیاں مسینہ آہستہ، بڑیاں مسینہ ایمپلیفائر بڑے، ٹرانسفارم بڑے جڑے نے او ذرا اچھی کہہ لیا جی. میرے تو قبل میری جند، میری جان، میری انتہائی قابل صد احترام مبلغ اسلام، خطیب اسلام، مولانا فصیح اللسان، خطیب علی شان، مولانا محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ تعالی بڑا والہانہ خطاب فرما رہے سن. چاہ کے سن کے گیا تھوڑا جیا، ادھوں حضرت موسیٰ علیہ السلام تے او دے صحابہ دی گل کر رہے سن. صحابی پتہ کنوں آندے نے؟ توجہ میرے کرنی ہے جے پتہ ہی تے پھر ایک پوائنٹ کم کر دے، رپیٹ جنوں آندے نے، بس ایک پوائنٹ کٹ کرنی ہے بس. میرے بھائیوں توجہ میرے بات، صحابی انہوں آندے نے جیڑا کسے دی صحبت اندر رہا ہوئے، صحبت دے اندر. میرے نبی دا غلام آیا، نبی پاک دے کول بیٹھ گیا، مختصر جی گل کہ سونیو جلدی کرو کلمہ پڑھا دیو. زید صاحب توجہ کرے آج کلمہ پڑھا دیو. حاج صاحب ماشاءاللہ سرما بڑا پایا آج کھچ کے
کلمہ پڑھا دیو. سرکار مدینہ نے پتہ کی آکھیا؟ پڑھ پھر لا الہ لا الہ. بلال تپ دیاں ریتاں تے پڑھ گئے نے سبحان اللہ. جی ہاں جی غازی عباس صاحب اٹھ کے آئے نے. ہاں جی تواڈے سنیہاں تے آئے نے. غازی عباس صاحب آئے نے, انہاں دے کہن تے آئے, دعوت تے آئے. سجنوں گل تے غور کریا. لا الہ یا اللہ سونے بے نیاز بادشاہ میرے لجپال جنہ ایتھے پڑھ لیا نا لا الہ الا اللہ. سونے موت تے آنی ہوئی آنی ہے, مرنا تے ہے ہی ہے وے. جدو موت آوے ساڑیاں زبانہ تے ادو ایک کلمہ جاری کر دے. احسان لئی بندے ساسا لا الہ الا اللہ. نبی پاک نے نوکر پڑھ لیا. سونے نبی نے پتہ کی آکھیا؟ اگلی گل کر. کہندا یا رسول اللہ سمجھاؤ سکھاؤ. دینیات دے بارے چند گلاں کئیاں سونے نبی نے, چند باتاں 3-4 گلاں سمجھائیاں. تے کہن لگا یا رسول اللہ میں جا رہا. میں کی کر رہا؟ جا رہا. حضرت شیخ صحبت کنی دیر دی ہے؟ لمحات دی ہے. ہائے لمحات بھی انہاں دے جڑے مصطفیٰ دے کوڑ بہ گئے. لمحات بھی انہاں دے. چند منٹ تو بعد ٹر پیا. سرکار مدینہ کے آؤ میرے صحابہ. ہائے صحابہ سبحان اللہ کہہ دیو. جے نہیں ہوندی سبحان اللہ تے انا للہ ہی پڑھ لو. سبحان اللہ. سرفراز صاحب نبی دا نوکر ٹر پیا چلے آ. میری سرکار آکھیا جنہیں جنتی ویکھنا ہوئے او جا رہے آجے. جنہیں جنتی ویکھنا ہوئے او جا رہے. سرکار مدینہ نے گل کی تھی 10 نہ نماز پڑھی یہ حالی, نہ روزے آئے تے رکھے, نہ صدقہ نہ خیرات نہ زکوٰۃ. صرف سونے نبی دی صحبت مل گئی ہے. صرف صحبت ملی ہے. صحبت مصطفیٰ, صحبت نبی, صحبت رسول ملی ہے صرف. تے پتہ کی آکھیا جنتی؟ یا رسول اللہ کیویں؟ فرمایا کہہ گیا نہ وعدہ کرنا ہے نہ. سونیا تیرے دین دے وچ انج چلنا ہے جویں تساں کہہ دیتا ہے, جویں تساں کہہ دیتا ہے اوویں چلنا. نبی پاک نے فرمایا جنتی جا رہا ہے. جاندیاں لڑیا اللہ دے رستے اندر تے جنت دا مہمان بن گیا. ایک گل. دوسری دلیل توجہ ہے میرے وال ہے جی؟ ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جنہیں توجہ کوئی نہیں میرے وال. سرکار مدینہ کو لائے میرے صحابی جی اللہ دے نبی ابو بکر رضی اللہ, بولو بولو یار بولو, ابو بکر رضی اللہ تعالی. میرے نبی آکھے یار آج کئی دن ہو گئے نے. ہائے ہائے اس مسجد امام صاحب کیڑے نے کتھے نے؟ چلو کوئی گل نہیں. مولانا شوکت صاحب اللہ نے دے شوکت اچ مزید شان و شوکت اچ برکتاں فرمائے. توجہ کرے جے گل بات. میری مسجد دا نمازی اللہ تیرا شکر ہے. ایک دن نظر نہ آئے تے میں انہوں فون کرن لگ پئی نہ پوچھ لینا اللہ تیرا شکر ہے, اللہ تیرا شکر ہے. مولوی صاحب ماشاء اللہ ماشاء اللہ. گل صاحب مل دے جاؤ تے بہندے جاؤ. ماشاءاللہ ماشاءاللہ. حکیم صاحب بیٹھو تشریف رکھو. اہلاً سہلاً مرحبا. حکیم محمد سعید صاحب نو میں اج تو بھائی امجد آیا اندر مسجد دے؟ بھائی امجد صاحب نہیں آئے اندر. میرے دوست میرے بھائی میرے نال سفراں دے وچ رہن والے امجد صاحب 2-3 دن پہلے دی گل ہے کہ میں غالباً ہفتہ سی اس دن یا سوموار سی. سعید صاحب دے بارے کلمہ خیر 1 گھنٹہ میں گھڑی دے ٹائم تے بیان کیتا ہے. وہ دی فیس دینی ہے میں. توجہ میرے وال. عظیم انسان سعادت بری مجلس دے اندر سعادت بری
ماشاءاللہ یہ بزم دی اندر سعادت مند سعید حکیم مرضی پورا سب کو جی اعلیٰ تو اعلیٰ لفظ نے تشریف لے آئے. اہلاً سہلاً مرحبا. میرے نبی آکھے یار وہ بچہ نظر نہیں آ رہا, اسی تے سیاڑیاں بیانیاں نو تکے ماری آنے ہیں, سیاڑیاں بیانیاں نو چنگیاں پڑیاں نو چھڑی آنے ہیں, تکے ماری آنے ہیں, ٹھڈے ٹھوکی آنے ہیں, پتہ ہی نہیں, پرواہ ہی نہیں. بچہ ہے بچہ ہے کنہ دا, یہودیاں دا. سبحان اللہ. میرے مصطفیٰ نے کہا نظر نہیں آ رہا, خبر لاؤ. جدو پتہ چلے تے کی خبر آئی, بیمار ہے. کی ہے تسی تے کوئی نہیں نا ماشاءاللہ, تے بولو پھر جے تندرست ہوتے, بیمار ہے. ہن جناب کی کرنا ہے, اٹھو چلیے اٹھو چلیے. نبی بھی جا رہا ہے تے نبی دے یار بھی جا رہے ہیں. نال کسنگی سنگ نہ کریے تے کل نو داغ نہ لائیے ہو. اے او نہیں, اے او نے جنہ آکھیا سی جان بھی دیاں گے تے مال بھی لٹا دیاں. بے وفا نہیں اسی, اے نہیں آکھیا جس طرح ساکی صاحب کہہ رہے سا فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ, تو تے تیرا رب جاؤ لڑو. نہیں, نبی دے صحابہ کیا اگے اسی ہوواں گے, پیچھے تسی ہوو گے. تواڈے سجے اسی ہوواں گے, کھبے تسی ہوو گے. ان صحابہ نے نبی دے نال ہم رفیق بن کے گئے. دروازہ کھڑکایا, کون؟ فرمایا تواڈے دروازے تے نبیاں دا سردار آ گیا ہے. یہودیاں نے نا, یہودیاں نے ساری عمر ایک کو گل کیتی ہے. حکیم سعید صاحب کو پوچھ لینا, ساکی صاحب کو پوچھ لینا, زید صاحب تو پوچھ لینا, ساری عمر اسد اللہ گل صاحب کو پوچھ لیا جے. جی یہ تاں دسن گے کہ راجپوت ہے. ہاں جی, جی انہوں نے نا گل دا جواب ملیا میں ہی دس دیاں گا. رانے دا رانے نہیں کرنا کچھ, یہ تے انجی جی میں رانے پہ رانا. اللہ اکبر. توجہ کریا جی. نبی علیہ السلام نے حسد, قرآن نے کیا حسدم من عندی انفسہم. یہ جڑے یہودی نے نا, انہاں حسد دی بنیاد تے نبی پاک نال مخالفت کی تھی. انہاں حسد دی بنیاد تے یہ ساری عمر کہیں دے رہنے کافرانو انج تن دیاں گے, انج پج دیاں گے, انج اڑا دیاں گے, او کر دیاں گے. ایک نبی آن والا او دی امامت قیادت وچ پرچے اڑا دیاں گے سارے کفر دے. تو بھائیو دروازے تے گئے. میرے نبی نے ویکھیا بیٹا اٹھ کے بیٹھ گیا. یہودی دا پتر لمیا پیا, ٹیک لا کے اٹھ کے بہ گیا. نانا تسی نہ آکھیا جے, اٹھ کے بیٹھ گیا. میرے نبی نے انج ویکھیا, سبحان اللہ. پھر کہو با بسم اللہ اسام اللہ دا تے اے وی کہنا بھارا بسم اللہ اسم اللہ دا تبارک اسم ربک ذی الجلال والاکرام فسبح باسم ربک العظیم. با بسم اللہ اسم اللہ دا تے اے بھی کہنا بھارا نبی نے کلمہ پڑھیا نہیں, کی پڑھیا؟ بسم اللہ. کی پڑھیا؟ بسم اللہ. او دے سینے تھے کلیجے تھے ہاتھ پیریا مصطفیٰ نے تے آکھیا پڑھ لا الہ, نہیں بولے لا الہ. جدو کلمہ پڑھ لیا, ادھروں کلمہ پڑھیا ہے ادھروں جان نکل گئی ہے. تے میرے مصطفیٰ نے کی آکھیا اللہ تیرا شکر ہے, اللہ تیرا شکر ہے. اے بچہ جہنم دی آگ تو بچ گیا ہے. تے کنی دیر دا کلمہ پڑھیا, صحبت کنی دیر دی ہے,
چند منٹا دو دلیلہ میں پیش کیتیاں نے صحبت نبی دی صحابی اور صحابیت دا شرف اگر ملدا تے کدے نال صحبت نال صحبت مصطفیٰ نال حالت ایمان اندر تو میرے بھائیو بزرگو عزیز دوستو فَإِنْ آمَنُوا رب کہندا کہ تسی ایمان لے آؤ کی لے کے آؤ ایمان تے جدو ایمان لے آؤ نا ادو ویکھو کنہ وال نبی دے صحابہ وال نہیں بولے نبی دے صحابہ وال عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہرتے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا آکھیا ایمان والو ایمان والے بننا چاندے ہو اگر ثابت کرنا چاندے ہو کہ اسا ایمان والے اگر دسنا چاندے ہو اسی ایمان والے اسی اہل سنت اہل الحدیث اگر دسنا چاندے ہو اسی تابع دار اسی حبیب خدا دے غلام دے حبدار آؤ تیرو دا طریقہ سلیقہ دس دے آؤ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ میرے پیغمبر دے صحابہ والوکھناؤ اور مسلمانوں آسان نماز روزہ حج زکاة سلام تیرا لین دین تے معاملات تیری زندگی تے اندر ایسے ایام آئے نے انہاں تے اندر تیرا چچا تیرا بابا تیری ماں تیرے رشتہ دار انہاں نال تیرے تعلقات کیسے نے تیرا بیٹیاں نال برتاؤ کیسا تیرا بہناں نال برتاؤ کیسا میرے اپیرا رب کہندا صحابہ وال دیکھ کے عمل کر جس طرح صحابہ دا ایمان ہے اس طرح دا ایمان دکھاؤ جس طرح صحابہ نظر آئے نے اس طرح دی زندگی گزار کے دکھاؤ اور مسلمانوں آؤ ذرا ان لفظاں تے غور کرنا میرے پیغمبر تے صحابہ کون نے جنہ تے بارے رب نے اعلان کیتا تے آکھیا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ذرا توجہ کر مسلمانوں ذرا ان لفظاں تے غور کرنا رانا منیر صاحب میرے سجے پاسے اکرام الحق دیو صاحب میرے کھبے پاسے میرے اپیرا کئی دیو برادری کئی دیونے اللہ دیوہاں تو بچائے تے دیون واللہ جنت دا نبی تے سحر دا صبر نصیب فرما دے اور مسلمانوں اللہ واسطے ذرا گل تے غور کرے آجے میرے پیغمبر تے صحابہ یہ قوم صحابہ جنہ تے بارے رب نے اعلان کیتا تے آکھیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اور مسلمانوں تے بدر تے اندر تے صحابہ احد اندر صحابہ خندق تے اندر صحابہ حنین اندر صحابہ میرے پیغمبر تے خیبر تے اندر میرے پیغمبر تے صحابہ والذین معہو میرے اپیرا صحابہ میرے پیغمبر تے نال نے ذرا توجہ کر الحدیث عرض کرنا چاہنا میری سرکار حبیب خدا نے ویکھے آؤ احمد مجتبہ نے ویکھے آؤ والی پتہ نے تکڑا بدر الدجا نے ویکھے آؤ ساقی کوثر تیاں نظر آؤ صحابہ والتے صحابہ تیاں نظر آؤ میرے مصطفیٰ دیوال نے ذرا توجہ کرنا لفظاں وال میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں ذرا ان
نہ لفظاں تے غور کرنا آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں ذرا توجہ میری طرف رکھنا انتہائی مختصر گلا انتہائی تھوڑے وقت دے اندر میں تیرے نال عرضیاں کرنا چاہنا آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں میری سرکار دسے آؤ حبیب خدا نے دسے آؤ بس سہاد چہرے والا بھلائے دیا کالیاں تے سونیاں سلطان والا علم نصرح لکا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغا دیا سونیاں اکھیاں والا وما رمیتا اس رمیتا دے ہتھاں والا اور مسلمانوں یہ دے جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے انجدہ بنایا کوئی نہیں حبیب خدا نے کیا کیا احمد مجتبہ نے کی فرمایا آکھیا اصحابی کنجوم صحابہ ستارے میرے پیغمبر تے بڑے پیارے ذرا توجہ کرے نہ لفظ عمل تے سرکار مدینہ نے آکھیا اے میرے صحابہ میرے ستارے آتی مثل ادھا ترجمہ اس طرح کرنا چاہنا ہو کہ آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں آسمان بولا مجھ پہ عرش نگینہ ہے زمین بولی مجھ پہ مکہ اور مدینہ ہے آسمان بولا مجھ سے ابر رحمت برستا ہے زمین بولی دودھ تربت محمد کو ترستا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تسی نہ پڑھو درود میں پہ پڑھی رکھا گا انشاءاللہ اس زمین نبی پاک دیاں قدمہ دی مٹی نو ترس دی رہی ہے تے اسمان کہندہ تو تے تربت نبی نو ترس دی رہی ہے توجہ ایک کون نے صحابہ ذرا ایک دفعہ ایڈوانس کبو سبحان اللہ پھر کبو ذرا شان والے ہیں صحابہ شان والے ہیں صحابہ شان والے ہے صحابہ کوئی زبان چپ نہ روے نبی دے غلاموں چپ رہنا چھڑ دیو اس واسطے ذرا سارے بولو باہر دا محلہ بھی ذرا جواب دے تسی بھی بولو تے میری ماما بہنا بیٹیاں وہ بھی اس بات دا اظہار کرن شان والے ہے صحابہ شان والے ہے صحابہ شان والے واہ جی صاحب شان والے ہیں صحابہ شان والے بھائی کمر صاحب اس گل تے غور کرے آجے بڑا مزہ آئے گا تے محبت نہ لکھے آجے شان والے ہیں صحابہ محلہ تے آجے لگ جا جی میں ختم تے آئے نے اوچھی کہہ دو سبحان اللہ عباس صاحب ذرا مل کے کہنا ہے اکرام صاحب ذرا جوش نال کہنا ہے انعام الحق صاحب ذرا اونچی بولنا ہے اور تھیو برادران احتسام الحق صاحب خاموشیاں چھڑ دیو بولو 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 منہ کھولو شان والے ہیں صحابہ شان والے ہے صحابہ شان والے ہے صحابہ ان کی عظمت کو سلام ان پہ راضی خود خدا ہے ان پہ راضی خود خدا ہے ان کا اونچا ہے مقام اللہ جنہ نے اتھے ولولہ دکھایا ہے انہاں نو کل قیامت دے دن نبی دے صحابہ دا ہم سفر بنا دیں اپنے نبی دا ساتھی بنا دیں عزیزان ایمان آمیرے یا مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا ایمان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ان صحابہ دے والویخت صحیح ناؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کس طرح پیار کیتا اہل بیت نال ذرا ان لفظات غور کر آج سرکار مدینہ حبیب خدا تے احمد مجتبہ والی بطاعت بدر الدجانے اور مسلمانوں حضرت حسن و حسین انہاں دے نام آپ رکھے نے اور انہاں نو گھٹیاں آپ دیتیاں انہاں دے جناب عقیقے مصطفیٰ نے کیتے نے ہن ذرا کے چل میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ اٹھائے نے ہاتھ اٹھا کے کیا آکھیا اللہ میں تیرے کلو دعا کرنا اللہ میں التجا کرنا اللہ میں گریہ ساریاں کرنا اور گریہ ساریاں کر کے اعلان کرنا اظہار کرنا اللہ مینوں حسین نال بڑی محبت ہے اللہ مینوں حسین نال بڑا پیار ہے ذرا توجہ اس حدیث دے لفظات آکھے یا مولا میں حسن نال پیار کرنا میں حسین نال پیار کرنا آکھے اللہ تمہیں انہاں نال پیار کر انہاں نال محبت کر یہ سرکار مدینہ نے کیا آکھیا مولا انہاں نال تمہیں پیار کر توجہ پہلے نمبر تے کیا آکھیا اللہ مینوں انہاں نال پیار اللہ تمہیں انہاں نال پیار کر اگلی حدیث دے لفظ آکھیا اللہ جیڑا انہاں نال پیار کردا انہاں نال بھی پیار کر انہاں لفظاں تے ذرا غور کر یہ سرکار مدینہ سب تو پہلا کی آکھیا اللہ مینوں بڑی محبت تے بڑا پیار انہاں شہزادیاں نال بڑیاں محبتاں تے بڑیاں عقیدتاں اور دوسرے نمبر تے کی آکھیا اللہ انہاں نال پیار کر میرے پیغمبر دی زبان وما آتاکم الرسول فخذوا تے میری سرکار آکھے آؤ کہ جڑا انہاں نال پیار کردا اللہ انہاں نال بھی پیار کر ذرا توجہ کر انہاں لفظاں ول میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں اج سرکار مدینہ مسجد نبوی دے اندر تشریف فرمائے حبیب خدا مسجد نبوی دے اندر احمد مجتبی مسجد نبوی دے اندر یہ نبیاں دا سردار یہ نبیاں دا امام اج مسجد نبوی دے اندر تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا اس طرح مسجد دے سامنے ہو دروازے دے سامنے ایک چھوٹا جہا بچہ گزر کے گیا جس طرح اے میری بیٹی جنہیں اللہ دی رضا واسطے جناب مینوں تعاون دیتا اللہ دے نیک لیک نصیب اچھے بنائے اللہ دے مقدر اچھے بنائے اور مسلمانوں ذرا گل تے غور کرے آجے اس طرح سرکار مدینہ ویکھیا آکھیا بلال این بلال حضرت بلال آئے آکھیا لبیک لبیک یا رسول اللہ آکھیا سونے حکم تے آڈر سرکار مدینہ حبیب خدا نے کیا آکھیا احمد مجتبی آکھیا بلال او جڑا بچہ مسجد دی اگوں گزر گیا مسجد دے دروازے تے اگوں لنگ گیا انہوں اٹھا کے لیا انہوں چک کے لیا انہوں میری خدمت دے اندر لے آگے پیش کر یہ سرکار مدینہ اس جگہ تے اعلان کیتا صحابی رسول گیا اس بچے دے پیچھے دوڑ لا دیتی ہے انہوں اٹھایا کدی انہوں گود اندر اٹھاندہ کدی انہوں کدیاں تے اٹھاندہ کدی انہوں بازو تے اٹھاندہ تلا کے آیا میرے پیغمبر دے سامنے بٹھا دیتا حبیب خدا دے سامنے جدوں بٹھایا ذرا توجہ میرے وال کرے آجے ساری کائنات دے سردار جدے بارے رب آکھے جدے بارے میرا خالق و مالک آکھے لا مرکر انہم لبی سکراتہم یعمہون جدے بارے میرا اللہ آکھے وما ارسلناک الا کافۃ للناس
بصیرا و نذیرا اس مصطفیٰ نے لکھیا اس طرح انہوں کو اندر بٹھایا توجہ میرے وال کر یہ تیرا میرے پیغمبر دے کول کپڑا یہ سفید رنگ دا کپڑا یہ سونی دستار میرے مصطفیٰ دیئے میرے آقیرہ ایدینال آتا کدیو دے رخسار صاف کر دے دے کدیو دی پسانی صاف کر دے دے کدیو دے ہتھاں دے ہوتے مٹیاں جھاڑ دے کدیو دے کپڑیاں نو صاف کر دے اس طرح مٹیاں تو چڑھا مٹیاں اڑان دے ادھا بدن صاف کر دے آوے کیا کہ صحابہ دے دل اندر خیال آیا آکھے آئے کونے کس بات دا جگر پارا کس بات دا جایا جنہاں سرکارے نہ پیار کر رہے نے آخر کونے کس بات دا بیٹا صحابہ دے دل اندر خیال آیا ایک کسی شہید دا جگر پارا ہوئے گا ایک کسی شہید دا لخت جگر ہوئے گا ایک کسی شہید دا بیٹا ہوئے گا یا یتیم ہوئے گا جنہاں اینا پیار کیتا جا رہے ہیں صحابہ دیا نظرہ سوال کیتا نبی پاک سمجھ گئے آقا سمجھ گئے صحابہ دیا نظرہ سوالیہ نشان بن گئے آکھیا سونے ایک کون ہے جدے نال اینا پیار کر دے ہو کون ہے جدے نال انیا محبتاں دا اظہار کر دے ہو کدی دی پسانی صاف کدی دے رخسار صاف کدی دے کندیاں تو مٹیاں ہٹان دے ہو کدی دے ہاتھ صاف کر دے ہو کدی دے کپڑے صاف کر دے ہو تے میری سرکار آکھیا یہ دے باپ نو جاندہ نہیں یہ دی ماں دیاں خبرہ نہیں آتا پھر اینا پیار کس وجہ تو آکھیا میں آم دیکھیا یہ بچہ میرے حسین نال منو کھیڑ دا نظر آیا میرے حسین نال یہ محبت کر دا نظر آیا میرے حسین نال یہ محبت دے انداز اندر کدے سجے کدے کھپے میرے حسین دیا کپڑے آتے جس میں پاک تے مٹیاں پہنیاں یہ دوڑ دوڑ کے مٹیاں ہٹانا حسین دے بدن صاف کر دا جدو کھیل ختم ہوئیے میرے حسین دے اگے نالین دے جتیاں لا کے آیا آندہ حسین پہن لو حسین جتیاں پالو میرے حسین نال یہ وبا کردہ نظر آیا میرے حسین نال محبت کردہ نظر آیا تے میری سرکار دی گل کہ اللہ منو پیار تو بھی یہ دینال پیار کر تے دینا میرے حسین نال پیار کر در او دینال بھی پیار کر او دینال بھی تے نبی پاک نے کر کے بخا دیتا ہے نا میں نہیں پتا کون ہے میں نہیں علم ادھا بابا کون ہے لیکن میں پتا میرے حسین نال او بولو حسین نال پیار کردہ سرکار مدینہ کمال ہی کر دیتا ذرا توجہ کرے آجے گالے والے اللہ سانو ہمیشہ محمدی بنا دے ہوڑی ہوڑی کہندے جے پہ اللہ ان سارے انو پکا ٹھکا لوئے توڑ اہل سنت بنا دے پھر کہو میرے نبی دا شہزادہ اور ادھر کون ہے صحابہ ادھر کون ہے جڑے پیار کر دے نے نبی دے یار اتوجہ کرے آجے گالے وال نبی دے یار عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام ماں دے غلاموں سرا انہ لفظات دے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا یار غارے ایتا او صدیق اکبر ہے لوکو جنی مہر دے احمد چڑیا تے جنہیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑیا او صدیقہ کیا محمد صلی اللہ علیہ وسلم جے تسی چاندے ہو اللہ دے نبی دا پیار مل جائے جے چاندے ہو اللہ دے نبی دی خوشنودی مل جائے تے حاصل ہو جائے اہل بیت نال پیار کرو اہل بیت دی عزت تعظیم توقیر احترام کرو میرے عقیرہ کون ہے جنہوں دنیا عمر کہیں دیئے عمر کون رضی اللہ تعالی ایتے مراد نبی ایتے دماد علی
علی علی رضی اللہ تعالی اج حضرت عمر آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اس حضادہ یہ کون ہے لوگو عمر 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 جدے بارے میرے پیغمبر فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر لوگوں میں اللہ دا آخری نبی ہاں میرے تو بعد نبوت دا سلسلہ جاری و ساری رہنا ہوندا تے میرے تو بعد کون نبی بن کے ہوندا احسان لئی تیری توجہ میرے علی احتساب میرے وال میں لگا جے ذرا توجہ نال گل سنیا جے عمر صاحب تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا بھائی یاسین صاحب توجہ کرے آجے وہ آیا ہے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر حکیم صاحب وہ آیا ہے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے بتاؤ آج تبدیلی حاجی صاحب بڑیاں بڑیاں تبدیلیاں آئیاں بڑیاں بڑیاں آئیاں سانو پتہ ہی نہیں کدھر گئیاں تبدیلی آئے گی قرآن تے حدیث دا بول بالا ہو جائے گا عظمت صحابہ دا پرچم لہرائے گا اور انشاءاللہ پھر ایسی تبدیلی آئے گی کہ پاکستان دی زمین سونے اگلے گی انشاءاللہ لیکن کدوں دلاور صاحب کدوں جدوں اس زمین تے نبی دے غلامہ دا اہل بیت دا احترام ہوئے گا نظام مصطفیٰ ہوئے گا انشاءاللہ ایک باری کہو سارے انشاءاللہ وہ کیا تھی چیز وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے بتاؤ آج تبدیلی اچانک کیا سے آئی ہے سنی ہے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا تمہیں یارو مبارک ہو
ابن خطاب آیا اس عمر وال ویکھیا او مسلمانوں جدو عمر آیا میرے پیغمبر تو سوال کیتا آکھیا سونیا اج نمازاں کتھے ادا کران گے اج نمازاں کتھے پڑھاں گے میری سرکار آکھیا عمر اس دار ارقم دے اندر رب رب کران گے عبادت کران گے تے میرے عمر نے کی آکھیا سونیا آ جاؤ کلمہ عمر پڑھے تے نمازاں اندراں وچ پڑھیے انج نہیں ہونا انج پھر کی ہوئے گا عمر کی ہوئے گا عمر تو سب کیویں منگے ہے کیویں سوال کیتا ہے میں تے آکھیا سی اللہ کی آکھیا سی اللہ اسلام دی عزت واسطے مولا دعاں وچوں ایک دے دے انہاں دعاں دی بڑی مشہوری تے بڑا تعارف بڑا نام ہے ایک نو عمر کہندے نے ایک نو عمر کہندے نے سبحان اللہ ہوڑی جی کہو ذرا عرشاں تو آواز آئی ہے سونیا تو آکھیا دعاں چوں ایک دے دو ہن میں دین واسطے چننا چاہنا جدوں میں عمر دا دل ویکھیا اے ایدے دل وچوں مینوں پیار نظر آیا اے عمر دے آن نال اسلام اندر بہار آئے گی بکار آئے گا توجہ میرے وقت توجہ میرے وقت تے اس عمر نے آکھیا سونیا اج اندر نہیں اج بیت اللہ وچ نماز ہوئے گی بیت اللہ وچ نماز ہوئے گی ہاں جی جی فرمایا اٹھو پھر ایک ہاتھ وچ تلوار اے ہاتھ عمر دا ہاتھ ایک ہاتھ کی دا ہاتھ جنہوں میرے نبی آکھیا ہے اسد اللہ و اسد الرسول اے میرا بھی شیر میرے اللہ دا بھی اس شیر دے ہاتھ تلوار آئیے آواز دیتی آکھیا حمزہ دروازہ چھڑ دیو ادھر آ جاؤ میرے نبی نے آکھیا اٹھو توجہ میرے بات دو لینا بن گئیاں ایک لین دے اگے حضرت حمزہ دوجی قطار اگے عمر پھر کہہ ذرا جدوں دو میں سردار نکلے نے ادھر مصطفیٰ سجے عمر کھبے سردار حمزہ درمیان اندر مصطفیٰ تے مصطفیٰ دے پیچھے ابو بکر پھر کہہ دو حضرت ابو بکر تے عمر کہہ رہے نے ٹر پہ نے چل پہ نے تے ترجمہ اس طرح کرا میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا اوپر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اس عمر وال ابن عمر جا رہا بیٹا جا رہا بابا میں کھیڑ رہا سا میں کی کر رہا سا کھیڑ رہا سا تے مینوں تانا ماریا جاؤ جا کم کر تیرا بابا میرے نانے محمد دا غلام ہے ہولی ہولی سبحان اللہ کیجئے تیرا بابا میرے نانے دا
غلام جا کم کر غلام سادائے تے غلامہ دے پتر میدانہ تے نکلو دے جا نکل جدو اینی گل کہی نا حضرت حسین نے دل تے ضرب لگی دل ٹوٹیا میرا بابا خلیفہ وقت ہوئے امیر المومنین ہوئے تے اس طرح دی گل سننوں ملے گئے حضرت عمر اس طرح اٹھایا آکھیا یا عبداللہ او میرے لال جی اکھاں بابا فرمایا میرے نال چل حسین کتے کھیڑ رہے آئے اور مسلمانوں جس جگہ تے حسین کھیڑ دا نظر آیا اس طرف لا کے آن والا حضرت عبداللہ ابن عمر چل رہے آئے کہ جنہوں جا رہے آئے ادھیا سجنا کے آ حسین دیا بلیاں کے آؤ حسین دیا یارہ کے آؤ آکھیا حسین عمر آ رہے آئے عبداللہ اپنے باپ نو لا کے آ رہے آئے اور تیرا کی بنے آکھیا گالی کوئی نہ کیوں نہ کہا اے حسین ہوئے جڑا میرے پیغمبر دے کنے آتے کھیڑ دا رہا اور مسلمانوں اے حسین ہوئے جڑا میرے پیغمبر دی گود اندر پروان چڑھے آؤ اے کون حسین جدا بابا سجا بات والا جدا نانا سجا بہادر دلیر اسے حسین نے وکھے آؤ آکھیا کوئی گل نہیں حضرت حسین دے بول حضرت عمر آئے رہے حضرت عمر نے اس طرح اپنے باسوانوں اٹھایا اس طرح اپنے باسوانوں چیا کر لیا آکھیا حسین آجا حسین آجا اج سونے اج سونے نبی دی اس ادانو پورا کرن دے جڑا مدینے شہر اندر نبی دے غلام نال دے حضرت یعلا بن مرہ اس حدیث دے راوی نے میرے نبی نے اس طرح بازو اٹھائے اس طرح اپنی گودل بلایا اسے حسین دے وال وکھیا حضرت عمر تے آکھیا سونے عمر نو رب شان دیتا تے منگیا خود زبانی سونا لا کے تلوار تریا جویں حکم رحمانی اے کون حسین رضی اللہ تعالی اے کون حسن رضی اللہ تعالی اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں ذرا گل تے غور کرے آجے آج سرکار مدینہ وال میرے مصطفیٰ دا نوکر آیا میرے پیغمبر اس طرح کھوتے کپڑا اٹھایا ہویا اس کپڑے نو اس طرح اٹھا کے اس گود دے اندر ایک سجے پاسے کھیڑ رہا آئے ایک کھبے پاسے کھیڑ دا نظر آیا اکرام الحق دے اوسار ذرا گل تے غور کرے آجے جنہوں کھیل دے نظر آئے نہیں میرے نبی آہستہ آہستہ گد گدیاں کر دے نظر آئے نہیں ایک کھیل دے نظر آئے نہیں میرے نبی دے نوکرہ کے سونے کون ہے جڑا تاری گود اندر کھیل رہے آئے تے میرے پیغمبر چادر ہٹا دیتی جدو چادر ہٹائیے تے میری سرکار اس طرح سر مبارک تے بوسا لیا سر مبارک تے سگیا سر مبارک نو جدو سگنا شروع کیتا آکھے یا رسول اللہ اے نادیہ خسوہ بلاؤں دیا اے دے سر میں جنہاں نو سگ رہے ہو حاجی دلاور صاحب اے جے دل برا ذرا غور کر حسین رضی اللہ تعالیٰ روڑا سر مبارک سنگیا جدو سر مبارک سنگیا میرے پیغمبر نے آکھیا ہماری ہانتایا منت دنیا منت دنیا یہ ترجمہ انج سمجھ لو کہ پھلا دیا ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈزائن اینا دی رنگت تک تک کے کئی ہوندی دنیا فینے حضرت ساتھی صاحب ایک پھولنو تسا سنگے آئے ایک پھولنو حکیم سعید صاحب نے سنگیا
ایک پھل چمبیلی دا کلی دا پھل موٹیے دا پھل انہا پھلا دینا رکھنا تے تو رکھنا ہے جنہ پھلا نو مصطفیٰ پھلا کے پھر کہہ ذرا مزہ نہیں ہے ذرا اونچی کبو اینا پھلا دے والوینا تے خوش ہو جانا اسے واسطے کہن والا کہنا پھلا دیا ہوندیاں پھلا دیا ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن اینا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین پر دو پھل دنیا تے پر تو پھل دنیا تے انج دے بھی ہن یارو تیرے میرے نبی دے دل دا چین دو پھل دنیا تے انج دے بھی ہن لوگو جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین اس واسطے نبی دا شہزادہ اتنے گل کر رہا حسین آ جاؤ حضرت حسین نے تھوڑا جہا نخرہ کیتا تے عمر کہندے نے حسین کیا کیا حسین میں تیرے نانا دا غلام تے غلاماں نو نہ کری دیے حسین آ گئے تے آکھیا جڑی گل میرے پتر نو کہی جے ایک باری کہو تے صحیح حسین ایک باری ادا تے کرو پتہ ہے کون حسین ہے پتہ ہے کون حسین ہے جدے بارے کئی کم ظرف کہندے نے معاذ اللہ استغفر اللہ لین کی گئے سن ظالمہ تینوں نہیں پتا حدیث مصطفیٰ سچ ہوگی سی تینوں نہیں پتا نبی علیہ السلام نے کیا سی حسین تینوں شہید کر دیتا جائے گا کیا نبی دی اس گل نے پایا تکمیل تے نہیں سی پہنچنا وما آتاکم الرسول فخذوہ کیا ایک گل پوری نہیں سی ہونی بولو ہونی سی اور حسین بادشاہ حسین حسین ساس تو حسین باس تو حسین کون حسین جنہوں مصطفیٰ آکھن سیدتو شباب اہل الجنہ حسن حسین جنتی نوجوانہ دیکھی نے اچھی بولو پھر بولو لو پلیا جنا فاروق صاحب آخری گل بس تھوڑی جی محبت چاہیے ایک پوائنٹ کم کر کے صرف ایک پوائنٹ آواز اچھی چاہیے لوہوں سارے بولے آجے حسین جنت دا بادشاہ تو سا صرف کہنا کی بادشاہ کی کہنا ہے کی کہنا ہے ایتھیا میرا پتر انہوں میں پتیجا کما پوترا کما بیٹا کما جو بھی کراں تے کما مینو اپنی اولاد نالوں اے محبوب بھی یہ عزیز بھی کیوں اس اولاد دی وجہ تو تے جنت لبنی ہے انشاءاللہ انشاءاللہ کہہ دو اس سے شہزادے دے بیٹے نے پڑھیا تو ساں پیار کس وجہ تو کر دے جے صاحبزادہ کی ہے جی صاحبزادہ بولو کی ہے آپ پیران دے نکے نکے بال ہوندے نے پیران دے نکے نکے بال موڑیاں دے چکی پھرنے ہیں تے جڑا دو جگ دے سردار دا بال ہے جڑا دوما جہانہ دے سردار دا پتر ہے وہ کون ہے حسین بولو کون ہے تے تسا کی کہنا سارے او بار دا محلہ بھی کبھی سردار ہے ہو سکے تے اٹھ کے اندر آ جاؤ تاکہ گل مکائیے حسین جنت دا حسین جنت دا با سارے بولو حسین جنت دا ذرا گھوڑے چھڑ کے بولو اور مسلمانوں بادشاہ اپنے کلونی میں کہہ رہے ہو سیدہ شباب اہل الجنہ حسین جنت دا
بادشاہ حسین آل رسول لکھلا حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھلا تو دل بھی تختی دے تخت اٹھتے حسین دا کوئی اصول لکھلا حسین زینب دی اکھ دا تارا حسین بھائی حسن دا پیارا ذرا ایک باری پھر کہو حسین زینب دی اکھ دا تارا حسین بھائی حسن دا پیارا حسین بھائی حسن دا پیارا حسین حیدر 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 حسین حیدر دل دا ٹکڑا حسین سہارا دا پھول لکھلا اس واسطے آؤ یہ اعلان نوٹ کرو اور کتاب و سنت کے مطابق اس بات کو لے کے نکلو یہ ہمارا پیغام ہے کہ ہم نے مانا سب کو رب کے قرآن کے حکم کے مطابق مانا یا رب نے کہا یا مصطفیٰ نے کہا ہم نے سب کو مان لیا جب ہم نے مان لیا جو صحابہ و اہل بیت میں جناب تفرقہ ڈالے جو صحابہ و اہل بیت میں علیحدگی ڈالے جو صحابہ و اہل بیت کو جدا جدا کرتے ہیں ان کو سمجھ جانا چاہیے کہ صحابہ نے حسن و حسین سے پیار کر کے دکھایا کہ حسین آج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے اور حسین نہیں صرف حسین نہیں اہل بیت نال صحابہ نے پیار کر کے دسیا کہ لوگوں اہل بیت نبی دا گھرانہ ہے صحابہ نبی دا یارانہ ہے نہ یارانہ چھڑیا جا سکتا ہے نہ مصطفیٰ دا کرانہ چھڑیا جا سکتا ہے کی محمد سے وفا توڑے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں آخر دعوایا ان الحمدللہ رب العالمین مفکر اسلام کتاب و سنت دے عظیم ترجمان میری جن میری جان میرے بڑے پیارے بھائی جان حکیم محمد سعید صاحب حفظہ اللہ تعالی مدہ ذلہ العالی بطول حیات ہی میں آگے ریکویسٹ کرانگا گزارش کرانگا عرض کرانگا اپیل کرانگا کہ جناب ایمان دعائیہ کلمات نال اور دعائے خیر نال ان سارے انہوں نوازو وی جون یعنی کل بروز ہفتہ نال ہی سٹھے آڑا ہے اوتھے پروگرام ہو رہا ہے میرے بڑے بھائی میرے انتہائی لاڈلے بھائی میرے باپ دی جگہ امام الخطبہ واعظ المقررین اور امام المقررین موجودہ علماء دے وچوں بہترین قلب والے شیر پنجاب مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالی اور میرا بیٹا بڑا بیٹا حبیب الرحمن منظور صاحب اور قائد انقلاب مقرر انقلاب مفکر اسلام مولانا محمود الحسن ساکی صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ ایک خطاب فرمان گے سارے جا توجہ ہے آجے تھوڑی جی بیس کٹ کرے آجے تھوڑی جی ایک پوائنٹ بیس کٹ کر دے توجہ ہے بھائی عزیزان ایمان کہن والا میرا احتسام الحق دیو صاحب اینا دی فرمائش دی پڑھنا چاہنا او گھڑی ویک کسے دی نامہ سڑیا کر گھڑی ویک کسے دی نہ سڑیا کر کوٹھی ویک کسے دی نامہ سڑیا کر عزت ویک کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بھریا کر نہ ویک تو کم
शरीकां दे सुख मिलदे ने नाल नसीबां दे क्यों करना है मेरी मेरी तू क्यों करना है मेरी मेरी तू आखिर बनना मिट्टी दी ढेरी तू आजा भज के विच मसीतां दे सुख मिलदे ने नाल नसीबां दे आ मेरे अवीरा सना तवज्जो कर महल वेख के चुंगी टावी ना महल वेख के चुंगी टावी ना अरे अपना आप गवावी ना अरे अपना आप गवावी ना ना वेखी कम शरीका दे सुख मिलदे ने नाल नसीबां दे रे रुख दे जिंदगी दा मावान का दावा आरी मौत वाली ना छोड़ जांदी फुल करमा के जितों चढ़ जांदे फुल फुल वेख मुहब्बतां छोड़ जांदी पौरों के बेवफा टुरिया कमली कोयल भी काम छोड़ जांदी हाफिज उस्मान एहसान इलाही बेवफा सब दुनिया पार पे ते मुंह मोड़ जांदी मस्जिद उस्मान अहले हदीस चौक वाली चक नंबर 53 जीम बे सिद्धवा के अंदर इंशाअल्लाह मुकर्रर इनकलाब शेरे रब्बानी हक़ व सदाकत की निशानी ललकार यज़दानी शहबाज खतावत मुकर्रर इनकलाब अजीम इंसान और अजीम खतीब हाफिज अब्दुर रऊफ यज़दानी साहब जुमे दा खुतबा इरशाद फरमानगे अल्लाह तुहानू सारियां नू सलामत रखे अल्लाह दे दुध विच बरकत पाए और मेरी दिली तौर पे दुआ है कि अल्लाह एदी अम्मा जान दे दराजात बुलंद फरमा दे अल्लाह माँ जी दी कब्र नू रौज़तुम मिन रियाज़िल जन्ना बना दे अल्लाह माँ जी दी कब्र ते अपनी रहमत दियां बरखा नाज़िल कर दे अल्लाह माँ जी दी कब्र ते मेरे मालिक कायनात जी मेरे रब्बुल आलमीन जी मेरे रहीम अल्लाह जी मेरे करीम अल्लाह जी माँ जी दी कब्र नू अपनी रहमत नाल जन्नत दियां क्यारियां चो क्यारी बना दो और इस दिलावर नू अल्लाह दुनिया आखिरत दियां सारियां भलाइयां अता फरमा दे जो कर सकिया बयान अल्लाह कबूल फरमाए जड़ी कमी कोताही अल्लाह मुआफ फरमाए दरगुजर फरमाए सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक। मेरे प्यारे भाई हकीम सईद अहमद साहब दुआए खैर फरमाएं। या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका व अज़ीम सुल्तानिक हम्दन कसीरन तय्यबन मुबारकन फी अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकुनन्ना मिनल खासिरीन। रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब। रब्बना व ला तुहम्मिलना मा ला ताक़त लना बिह वाफ़ अन्ना वग़फ़िर लना वरहमना अंत मौलाना फ़ंसुरना अलल क़ौमिल काफ़िरीन फ़ंसुरना अलल क़ौमिल काफ़िरीन फ़ंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। या शाफ़िअल अमराज़ इश्फ़ि मरज़ना व मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात या क़ाज़ियल हाजात इक़्ज़ि हाजातिना व हाजातिल मुस्लिमीन वल मुस्लिमात। रब्बना आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। अल्लाहुम्मा अग़फ़िर लहू वरहमहू वआफ़िही वअफ़्फ़िहू। मौला करीम भाई हाजी दिलावर साहब उनकी वालदा मुहतरमा उनकी कब्र को जन्नत का बाग बना। या अल्लाह उनकी बशरी कमज़ोरियों से दरगुज़र फरमाते हुए उन्हें माफ़ फरमा। या अल्लाह जितने भी मुसलमान मर्द औरतें छोटे बड़े इस कायनात से जा चुके हैं अल्लाह तमाम के गुनाहों को माफ़ फरमा। अल्लाह तमाम की कब्रों को जन्नत के बाग बना। या अल्लाह तमाम की कब्रों को जन्नत के बाग बना।
یا اللہ فلسطین کے شہداء کی قبروں کو جنت کے باغ بنا، مولا کریم ان کی امداد فرما۔ یا اللہ اپنے خزانہ غیب سے کوئی ایسا لشکر نازل فرما جو اسرائیل کو نیست نابود فرما۔ یا اللہ پوری کائنات کے مظلوم مسلمانوں کی مدد فرما۔ یا اللہ دکھیارے بندوں کے دکھ دور فرما، پریشانوں کی پریشانیاں دور فرما، مقروضوں کو قرضے سے خلاصی عطا فرما، بے گھروں کو اپنا گھر عطا فرما۔ یا اللہ بے نمازوں کو نمازی بنا، جو بے روزگار ہیں حلال روزگار عطا فرما، لقمہ حرام سے محفوظ فرما۔ یا اللہ ہماری دین دنیا آخرت بہتر فرما۔ یا اللہ جو نمازی ہیں اللہ ان کی نمازوں کو قبول فرما۔ یا اللہ اس مجمع میں جتنے بھی بے نماز بیٹھے ہوں گے، جو کبھی ایک پڑھتے ہیں کبھی دو کبھی تین، اللہ انہیں 5 وقت کا نمازی بنا۔ یا اللہ اس پورے گاؤں کو 5 وقت کا نمازی بنا۔ یا اللہ چھوٹے اور بڑے تیرے گھروں کو آباد فرمائیں۔ یا اللہ ہم تمام کی دلی نیک جائز حاجات کو پورا فرما۔ مولا کریم جن پر نجائز مقدمات ہیں چھٹکارا عطا فرما، جو ناحق جیلوں میں پھنسے ہوئے رہائی عطا فرما۔ مولا کریم جو والدین اپنے بیٹے اور بیٹیوں کے رشتوں کی وجہ سے پریشان ہیں، مولا کریم ان کے لیے آسانیاں پیدا فرما۔ یا اللہ ان کے لیے آسانیاں پیدا فرما۔ مولا کریم جن بہنوں کے پاس بھائی نہیں بھائی عطا فرما۔ یا اللہ جن کے پاس اولاد نہیں نیک اور صالح اولاد عطا فرما۔ مولا کریم جن کو یہ نعمتیں اور رحمتیں عطا کی ہیں اللہ انہیں نیک بنا، والدین کی آنکھوں کی ٹھنڈک بنا۔ یا اللہ جن دوست و احباب نے حاجی دلاور صاحب کے ساتھ مل کر آج کے اس پروگرام کا اہتمام کیا ہے، انتظام کیا ہے، اللہ ان کا اہتمام و انتظام اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ میرے بڑے بھائی مولانا محمود الحسن ساکی صاحب اور مولانا عثمان شاکر صاحب، انہوں نے بہت ہی عالی شان خوبصورت شان اہل بیت اور عظمت صحابہ کے حوالے سے گفتگو کی۔ اللہ ایک ایک لفظ کو اپنی بارگاہ میں قبول فرما۔ یا اللہ جنہوں نے سماعت فرمایا یا اللہ ان کا سماعت فرمانا اپنی بارگاہ میں قبول فرما۔ مولا کریم جیسے آج ہم تیرے گھر میں یہاں 26 چک میں اکٹھے ہیں، اللہ کل جنت میں بھی ہمیں اکٹھے فرما دینا۔ یا اللہ کل پیغمبر کے حوض میں بھی ہمیں اکٹھے فرما دینا۔ یا اللہ دنیا میں حرمین شریفین کی زیارتیں نصیب فرما۔ یا اللہ دنیا میں آب زمزم نصیب فرما، آخرت کو پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام کے دست پاک سے جامع حوض کوثر نصیب فرما۔ یا اللہ ہم تمام کی دلی نیک جائز حاجات کو پورا فرما، ہمارے حکمرانوں کو ہدایت نصیب فرما، بالخصوص پنجاب کے حکمرانوں کو ہدایت نصیب فرما جو قوم پر بہت زیادہ ظلم ڈھا رہے ہیں، اور بالخصوص جو ہماری پولیس ہے انہیں ہدایت نصیب فرما۔ جتنی بھی پولیس جو نئی بنائی گئی ہیں وہ بھی بہت زیادہ ظلم کر رہی ہیں، اللہ انہیں بھی ہدایت نصیب فرما۔ یا اللہ ہمارے حکمرانوں کو بھی ہدایت نصیب فرما۔ یا اللہ پاکستان میں اسلام والوں کو غالب فرما، اسلام والوں کو غالب فرما۔ مولا کریم جو نعمتیں ہمارے لیے بہتر ہیں ہم تیری بارگاہ سے مانگ نہیں سکے، اللہ وہ بن مانگے عطا فرما۔ یا اللہ تیرے گھر سے مانگنے کا سلیقہ بھی نہیں آتا، بن مانگے عطا فرما۔ یا اللہ بن مانگے عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین، آمین برحمتک یا ارحم الراحمین۔